دعائے ظہور حجت خدا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ الساعت نفق الساعت وساعت من لیل والنہار ولیا وحافظا وقائدا مناصرا ودلیلا وَإِنَ حَتَّى وَتَسْكِنَهُ وَرْزَقَتَهُ وَأَنْتَهُ وَتُمَتِّعُ فِيهَا طَوِيلًا بسم اللہ الرحمن الرحیم۔ قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ صلوات بلند آواز دینا آل مولا دی ذات پڑھو جی۔ اللہم صلی علی محمد وآل محمد۔ نعرہ تکبیر، سارے حضرات بولو نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، درود آل محمد دی ذات بلند آواز دے نال پڑھو جی۔ اللہم صلی۔ پھر بھی بیماران دی شفا واسطے سارے حضرات مل کے صلوات پڑھو۔ اللہ صلی علی محمد۔ حجت خدا دی آمد اور صحت و سلامتی واسطے بلند تر صلوات۔ اللہم صلی علی۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات پڑھ لو مولا دی ذات سر اللہ۔ الحمدللہ الذی خلق کل شیء فقدرہ تقدیرا۔ صلوات پڑھ لو سرکار دی ذات اللہم صلی۔ والصلاة والسلام علی حبیبہ الذی کان نبیا آدم بین الماء والطین دبرہ تدبیرا۔ اللہم صلی۔ وقال فی شیء انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا ودائی الی اللہ بإذنہ وسراج منیرا۔ ربائی پیش کر رہے ہیں۔ جو ہو منصور سے من اللہ وہ نبی بنتا ہے، جو ہو منصور سے من اللہ وہ نبی بنتا ہے، اور اللہ جسے چاہے وہ ولی بنتا ہے۔ ایک اشارے سے بدل دے نظام عالم، وہ محبوں کے عقیدے میں علی بنتا ہے۔ سلامت رہو، آباد رہو، صدا وستے رہو، درود پڑھ لو مولا دی ذات سارے حضرات۔ پڑھے لکھے حضرات تشریف فرماؤ۔ ایک ربائی اور پیش کرنا چاہنا، آل محمد سارے دا ٹورا قبول تے منظور فرمائے۔ میں عرض کر رہا ہوں، کونین کی تخلیق کا عنوان علی ہے، کونین کی تخلیق کا عنوان علی ہے، اور حافظ ہے خدا جس کا وہ قرآن علی ہے۔ حق یہ ہے کہ ایمان کی میزان علی ہے، اور مخلوق پہ اللہ کا احسان علی ہے۔ یا ہے عرش مقدس پہ یہی نقش وفا کے، قدرت نے قلم توڑ دیا ان کو بنا کے۔
سلامت رہو آباد رہو صلوات پڑھ لو سارے حضرات مولا دی ذات تے اللہم صلی علی محمد و آل محمد ماشاءاللہ کافی حضرات ہیں درود آواز ذرا کمزور ہے بلند آواز نال مولا دی ذات تے صلوات پڑھو صلی سب تو پہلے دعا ہے کہ مالک سارے مومنین دا ٹورا قبول فرمائے بانیان دی محنت خرچ اخراجات ذاکرین علماء کرام دی پڑھائی جناب سیدہ قبول تھے منظور فرمائے میرا مالک نواب صاحب دی یہ محنت خرچ اخراجات ذاکرین علماء کرام دا پڑھیا میرا مالک محمد و آل محمد دی عظمت دا صدقہ نواب صاحب دے ساڑھے تھوڑے جتنے بھی پیارے اس دنیا تو چلے گئے ساڑھے بزرگ مالک انہاں دے درجات بلند فرماون میرا مالک بیماروں شفاء کاملہ عطا فرماون بے اولادان اولاد نرینہ عطا فرماون بے مرادان مرادہ عطا فرماون میرا مالک بیماران شفاء عطا فرماون آمین ضرور رکھنا میرا مالک ساڑھے ملک پاکستان تا قیامت آباد تے شاد فرماون میرا مالک ساڑھے بار میں مولا دا ظہور جلد جلد فرماون آل محمد ذات بلند آواز نال صلوات پڑھو جی اللہ صلی اللہ ایک نعرہ سناؤ مرشد علی دنا دا بلند آواز نال صدا واسطے رہو سلامت رہو آباد رہو رک جائے اگر مادر حسنین کی چکی رک جائے اگر مادر حسنین کی چکی کونین کو پھر رزق عطا کون کرے گا سرکار دو عالم فرما رہے ہیں الفاطمہ تو بزتو منی فاطمہ میرا حصہ ہے میرا ٹکڑا ہے یاد رکھنا سرکار دو عالم کل ہے اور فاطمہ استاد جز ہے سرکار میں نے جدو میں محمد کل ہوا فاطمہ استاد جز ہوں دیئے اور جدو فاطمہ کل ہوئے میں محمد استاد جز ہونا بڑی توجہ سرکار دو عالم فرما رہے ہیں فاطمہ میرا حصہ ہے میرا ٹکڑا ہے تو جناب سیدہ کتنی عزت دی مالک کتنی شان دی مالک گھر فاطمہ زہرا کا عجب شان کا گھر ہے گھر فاطمہ زہرا کا عجب شان کا گھر ہے یہ وحی کی منزل ہے اور قرآن کا گھر ہے یہ وحی کی منزل ہے اور قرآن کا گھر ہے اور اسلام کے آئین میں ایمان کا گھر ہے اور یہ مومن اور منافقی پہچان کا گھر ہے سین دی ذات بلند آواز نال صلوات پڑھو اللہم صلی اللہ ایک نعرہ سنا مرشد علی دنا دا بلند آواز نال یا علی بہت مہربانی آل محمد سارے مومنین دا ٹورا قبول تے منظور فرمائے بس دو چار جملے فضائل دے پڑھن تو بعد میں قصیدہ بھی بی بی پاک دی شان دا ہی پڑھنا چاہنا اجازت ہے جی سارے آن دی آباد رہو سلامت رہو صدا واسطے رہو تو سرکار میں دن الفاطمہ تو سیدت النساء العالمین فاطمہ عالمین دیاں عورتاں دی سردار ہے تو عالمین دیاں عورتیں بی بی حوا بھی ہے بی بی آسیہ بھی ہے بی بی مریم بھی ہے تو عالمین دیاں عورتیں جتنے بھی پاکو پاکیزہ مستورات گزر چکی ہیں یا آمن والی ہیں تمام دی سردار ہے جناب سیدہ تو یاد رکھنا 1,24,000 پیغمبر موجود ہوں حضرت رسول پاک آ جاون سرکار دو عالم کیا ہیں رحمت للعالمین تو سارے نبی اٹھ کے استقبال کرے سن کس تا جناب سیدہ دا بڑی توجہ سارے نبی اٹھ کے استقبال کرے سن سید الانبیاء دا کیوں اللہ دا رسول ہے سید الانبیاء ہے تمام انبیاء دا سردار ہے سرکار دو عالم سارے نبی اٹھ کے کھڑے ہوئے سن تو 1,24,000 پیغمبر جیتا اٹھ کے استقبال کرن اس نو سید الانبیاء آگ دین اور خود سید الانبیاء اٹھ کے جستا استقبال کرے اس نو زہرا آگ دین بڑی تو سین دی ذات بلند آواز نال صلوات پڑھو اللہم صلی علی محمد ایک نعرہ سنا مرشد علی دے نادا کھلے دل دے نال یا علی اجازت ہے جو میں نظم شروع کر رہا ہوں اس تو بعد میں قصیدہ پڑھنا چاہنا صدا واسطے رہو سلامت رہو آباد رہو
میں عرض کر رہے ہیں دختر مصطفیٰ تیری عظمت ہے کیا، تیرے بچوں کا کعبہ آزادار ہے. بھئی توجہ بھئی توجہ. دختر مصطفیٰ تیری عظمت ہے کیا، تیرے بچوں کا کعبہ آزادار ہے. جس نے کن کہہ کے عالم کو دی زندگی، جس نے کن کہہ کے عالم کو دی زندگی، وہ علی شہنشاہ تیرا سردار ہے. بڑی توجہ. وہ علی شہنشاہ تیرا سردار ہے. اور تیرے بابا کے دل پہ جو نازل ہوا، یعنی قرآن پاک سرکار دو عالم دے دل تے نازل ہویا، تیرے بابا کے دل پہ جو نازل ہوا، در حقیقت وہ تیرا ہی کردار ہے. بڑی توجہ. در حقیقت وہ تیرا ہی کردار ہے. اور جن کو لقمے کھلائے وہ حسنین تھے، جن کو لقمے کھلائے وہ حسنین تھے، جس کو پوشاک دی وہ علمدار ہے. سلامت رہو، آباد رہو، آباد رہو، سدا واسطے رہو. جس کو پوشاک دی وہ علمدار ہے. اور تیری دہلیز پہ آ کے جھکنے لگا جو خدا کی خدائی کا سلطان ہے. صلوات پڑھ لو حسین دی ذات تے بلند آواز دے نال. اللہم صلی علی محمد و آل محمد. ایک نعرہ سناؤ مرشد علی دے نام دا بلند آواز. آؤ بھئی یا علی علیہ الصلوۃ والسلام. بر محمد والے محمد بلند صلوات. ہر باپ اپنے اولاد واسطے دعا منگتا ہے، خصوصاً بیٹیاں واسطے. میرا مالک قسط بخت بلند فرما. اور مالک جتنی بھی میری ماواں بہناں تشریف فرما ہے، مالک انہاں دے بختاں وچ اضافہ فرما، انہاں دے بخت سلامت فرما. جتنے بھی میرے بھائی پڑھ رہے ہیں، مالک انہاں دے علم وچ اضافہ فرما. تو جناب سیدہ کون ہے؟ یا فاطمہ زہرا تو شرافت کی کلی ہے، یا فاطمہ زہرا تو شرافت کی کلی ہے. سنتے ہیں امامت تیرے آنگن میں پلی ہے، اور سرور کو رسالت بھی تیری نسبت سے ملی ہے. حسنین پسر باپ نبی بخت علی ہے. تو حسین نو مخاطب ہو کے میں پہلا قصیدہ بہترین لکھیا ہویا قصیدہ جناب دے گوش گزار کرنا چاہنا. بلند آواز نال حسین دی ذات ایک صلوات پڑھو جی. اللہ ماشاءاللہ کافی حضرات ہیں، ذرا بلند آواز نال حسین دی ذات صلوات پڑھو جی. ایک نعرہ بھی سناؤ مرشد علی دے نام دا بلند آواز نال. سیدہ آپ کی باتوں سے خدا ملتا ہے، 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 باتوں سے خدا ملتا ہے. یعنی جو تو گفتگو کر رہی ہیں اس گفتگو سانو رب کی رضا ملے، رضا لینے چاہے. فتح ثانی پڑھنا چاہنا پہلے محمد تو لے کے آخری محمد تک توجہ دا تعالیٰ بنا دے مولا. فتح ثانی جناب دے کو سدار کرنا چاہنا. سیدہ آپ کی باتوں سے خدا ملتا ہے، سیدہ آپ کی باتوں سے خدا ملتا ہے، سیدہ آپ کی باتوں سے خدا ملتا
दर से हमें दर से हया मिलता है, आपके दर से हमें दर से हया मिलता है, आपके दर से हमें दर से हया मिलता है। दोनों हाथ बुलंद करके हैदरी या जी सलाम। बहुत शुक्रिया, सदा वास्ते रहो जी, सलामत रहो मेरे वाजिब एहतराम बुजुर्गों भाइयों दोस्तों। हदीस किसा हर मोमन दे घारे च मौजूद है, इंजे गल है ना जी, हर मोमन मवाली दे बाबा शाह जी, हर मोमन दे घारे च हदीस किसा मौजूद है, यानी चादर वाली बात। तो आओ मैं दसावा अल्लाह पाक ने जनाबे सैयदा दी चादर दी अहमियत नूं कितना बुलंद कीता। शेर ते पूरी तवज्जो, मैं गल केड़ी करना चाहना लफ्ज़े किसा देने च रहे, इसलिए पहना लेगी है, इसलिए हक पहना लेगी है, उसका महबूब उसे देर किसा मिलता है, उसका महबूब उसे देर किसा मिलता है। हाथ बुलंद करके हैदरी। बहुत शुक्रिया। एक लफ्ज आ रहा है पोशाक, यानी जनाबे सैयदा दी पोशाक कितने बुलंद है। एक फरमान है बीबी फिजा दा, बीबी फिजा खुद फरमांदे जो मैं अपने कन्ना दे नाल सैन ज़हरा दे कपड़ियां चों और बर्तना चों कुरान पाक दी आवाज सुनती रही हां। तवज्जो रहे सामीन मोहतरम, पढ़े लिखे हज़रात तशरीफ फरमाओ, मेरी न्याज़ मौला सतरदा ना होए। बीबी पाक नूं मुखातब हो के आख रहा सैयदानू आलिमानू गैर मुअल्लिमानू आकिलानू अकीला बनी हाशम नू बीबी पाक नूं मुखातब हो के आख रहा केड़ी गल तेरी बादशाह के लिए ऐज जबरील हमें, तेरी बादशाह के लिए ऐज जबरील हमें, बन के रिज़वान तेरे दर पे खड़ा मिलता है, बन के रिज़वान तेरे दर पे खड़ा मिलता है, बन के रिज़वान तेरे दर पे खड़ा मिलता है। हाथ बुलंद करके हैदरी, सदा वास्ते रहो। औलाद हक है, तवज्जो है ना जी सारियां दी, शेर अगला पढ़िए। बहुत शुक्रिया। औलाद हक है बाबा जी, जिसले माँ प्यू सामने आए एहतरामन खड़ा हो जाए, चाहे बाप है चाहे माँ है, औलाद हक है फर्द बनता है एहतरामन उठ के खड़ा हो जाए। मगर इस घर का कानून अजीब डिठा है, अज पता लगा है, तवज्जो दा तालबा अज पता लगा है। सरकार दो आलम बीबी पाक जिसले सामने आते हैं सैयदुल अंबिया उठ के खड़े हो वैंदे हैं। शेर ते पूरी तवज्जो मेरे भाईजान गल केड़ी करना चाहना, तेरे बाबा तेरी तालीम किया करते थे, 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 तेरे चेहरे पे जो कुरान लिखा मिलता है, तेरे चेहरे पे जो कुरान लिखा मिलता है। दो हाथ बुलंद करके हैदरी। बहुत शुक्रिया। ज़ाते बुलंद आवाज़ नाल एक सलवात पढ़ो, अल्लाहुम्मा सल्ली अला। माशाअल्लाह काफी हज़रात हैं, जरा बुलंद आवाज़ नाल सलवात, अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मद। पढ़िए जी शेर एक और इस कसीदे दा। सदा वास्ते रहो, सलामत रहो, मोमिनीन आ रहे हैं, मालिक सारन आबाद तशाद रखे। जरा तवज्जो मेरे पास रहने आदे मौला, पढ़ लिख के जरा तशरीफ फरमाओ। बीबी पाक नूं मुखातब हो के आख रहा, याद रखना मेरे शिया सुनी भाइयों, तेरे दरवाजे ते बीबी पाक नूं मुखातब हो के आख रहा, तेरे दरवाजे ते सिर्फ और सिर्फ शिया सुन्नी आके दुआवां नहीं मंगते, अपने बेगाने आके दुआवां नहीं मंगते। दलील पेश कर रहे हैं, हर मोमन दे गारे च, हर मोमन दे ज़हने च वाकया सब
یہاں کے جناب سیدہ دے دروازے تے آ کے دعاواں نہیں منگدے آؤ میں دساواں کیڑیاں کیڑیاں ہستیاں بی بی پاک دے دروازے تے آندیاں ہیں شیر تے پوری توجہ گل کیڑی کر رہے ہیں تیری دہلیز سے ملکوت بکھالے نہ گئے تیری دہلیز سے ملکوت بکھالے نہ گئے تیرا گھر ہے جو شفاؤں سے بھرا ملتا ہے تیرا گھر ہے جو شفاؤں سے بھرا ملتا ہے تیرا گھر ہے جو شفاؤں سے بھرا ملتا ہے ہاتھ بلند کر کے حیدری یاد رکھنا کسے نو بخت دی ضرورت ہے علم دی ضرورت ہے شفا دی ضرورت ہے عزت دی ضرورت ہے کرم دی ضرورت ہے فضل دی ضرورت ہے پاک مخدومہ نو مخاطب ہو کے آخرین کیڑی گل میری مخدومہ کی در جائے دعاؤں کے لیے میری مخدومہ کی در جائے دعاؤں کے لیے ہم غریبوں کو تیرا گھر ہی کھلا ملتا ہے ہم غریبوں کو تیرا گھر ہی کھلا ملتا ہے ہم غریبوں کو تیرا گھر ہی کھلا ملتا ہے ہم غریبوں کو تیرا گھر ہی کھلا ملتا ہے تو یاد بلند کر کے حیدری یا جی علیہ السلام سلامت رہو جی آباد رہو صدا وزد رہو درود پڑھ لو سائیں دی ذات بلند آواز دے نال دوسرا قصیدہ سرکار امیر المومنین دا میں جناب دے سامنے پڑھنا چاہنا آل محمد سارن و آباد تشاد رکھے صدا وزد رہو سلامت رہو آباد رہو درود مولا دی ذات سارے ذات ایک دفعہ بلند آواز دے نال پڑھو جی نہیں انج نہیں ذرا بلند آواز نال صلوات پڑھو سائیں دی ذات ایک نعرہ بھی اسلام مرشد علی دے نام دا بلند آواز ہاں دیکھو من کے علی کا صدیوں کے ایک ہی سوچ میں بچار میں ہے دیکھو ملک علی کا صدیوں سے ایک ہی سوچ میں بچار میں ہے دیکھو ملک علی کا صدیوں سے ایک ہی سوچ میں بچار میں ہے دیکھو ملک علی کا صدیوں سے سوچ میں بچار میں ہے کہ میں بچار میں ہے دیکھو ملک علی کا صدیوں سے ایک ہی سوچ میں بچار میں ہے تو یاد بلند کر کے حیدری یا علی علیہ السلام میں عرض کیتی ہے دیکھو منکر علی کا صدیوں سے بابا شاہ جی ایک ہی سوچ میں بچار میں ہے سوچ اور بچار ذہن چرائے فتح ثانی پڑھنا چاہنا پڑھ لکھے ذرا تشریف فرماؤ میرے تو بڑے بلند اللہ اس سے زیادہ رفت اور بلندی عطا فرمائے نہایت توجہ طالبان میرے شیعہ سنی بھائیوں میں گل کیڑی کرنا چاہنا فتح ثانی کیڑی آکھنا چاہنا پہلے مومن تو لے کے آخری مومن تک توجہ دا طالبان آدھے مولا میری فتح ثانی ضائع نہ ہوئے گل کیڑی کرنا چاہنا دیکھو ملک علی کا صدیوں سے ایک ہی سوچ میں بچار میں ہے دیکھو ملک علی کا صدیوں سے ایک ہی سوچ میں بچار میں ہے جانے کیوں لکیر مٹتی نہیں جو کہ کعبہ کی ایک دیوار میں ہے آباد رہو جی سلامت رہو صدا واسطے رہو غازی رنگ لاوے صدا واسطے رہو تو میں ہاتھ بلند کر کے حیدری
जी बिस्मिल्लाह मैं फिर आख देना देखो मन के अली का सदियों से एक ही सोच में विचार में है जन क्यों वो लकीर मिटती नहीं जो कि काबा की एक दीवार में है करके हैदरी सदा वस्ते रहो सलामत रहो सरकार का एक खिताब है करार यानी गैर फर्रार तवज्जो दा तालबा पढ़ लिख के जरा तशरीफ फरमाओ अल्लाह पाक ने तुहाडे और मेरे मुर्शद अली नू एक ऐसी फजीलत अता की है ना किसी नबी है ना पैगंबर है ना रसूल है पुछ सकते हो आदमी वो केड़ी फजीलत है जिहड़ी अल्लाह ने तुहाडे मेरे इमाम नू अता की है शेर ते पूरी तवज्जो गल करी आख रहे हैं ना पैगंबर में ना नबी में है ना पैगंबर में ना नबी में है एक खूबी है जो अली में है एक खूबी है जो अली में है आए काबा में जाए मस्जिद से ये फजीलत तो बस करार में है तो याद बुलंद करके हैदरी या अली सलातो सलाम सलामत रहो जी आबाद रहो सदा वस्ते रहो एक नारा सुनाओ मुर्शद अली दे नाम दा बुलंद आवाज दे नाल बहुत मेहरबानी सदा वस्ते रहो अगला शेर इस तो भी बुलंद पढ़ना चाहना है जी सारे का इरादा बहुत शुक्रिया गाजी रंग लावे मेरे वाजिब एहतराम बुजुर्गो भाइयों सादात गैर मोमिनीन अल्लाह पाक ने कुछ इख्तियारात नबियां नू दिते हैं कुछ इख्तियारात इंसाना नू दिते हैं और इमामा नू सब दे सब इख्तियारात दिते हैं पूछ सकते हो इसकी दलील पेश करना चाहना जिसले बीबी फातिमा बिनते असद अली मौला दी पाक अम्मा जिसले काबे चाई वीरान पड़ा हूं बरसों से आबाद मुझे अब कर बीबी बैतुल्लाह आखरे बीबी नू वीरान पड़ा हूं बरसों से आबाद मुझे अब कर बीबी झुक जाएंगे तेरी निस्बत से इस दर पे हजारों सर बीबी बैतुल्लाह आदे काहे को पलट के जाती है तू मालकन है मेहमान तो नहीं इनकार तो था ईसा के लिए है दर के लिए है दर बीबी बड़ी तवज्जो नाज़ मौला बीबी फातिमा बिनते असद मेरी पाक बहन जिस तवज्जो रहे सामीन मोहतरम याद रखना है मोमना दी मां नहीं इमामा दी मां है जड़ी मोमना दी मां होवे ओ रज़ी अल्लाह तआला अन्हा होंदी है जड़ी इमामा दी मां होवे ओ सलामुल्लाह अलैहा होंदी है मेरी पाक सैन ने जिसले इरादा कीते दरवाजा बंद उठा है इरादा कीते जो मैं वापस तुर बजा बैतुल्लाह शेर ते पूरी तवज्जो ने मौला बैतुल्लाह अल्लाह दा पाको पाकीज़ा गार मुस्कुरा के जुबाने बे जुबानी दे नाल अली दी पाक मन मुखातबो के क्या दे पूरी तवज्जो ये है बेटे असद कर से बनाए किबला मुझे तेरे बेटे के इख्तियार में है सलामत रहो जी आबाद रहो सदा वास्ते रहो गाजी रंग लावे दो हाथ बुलंद करके हैदरी बहुत शुक्रिया आबाद रहो सलामत रहो इसका आखिरी शेर है जरा मैं पढ़ना चाहना और मैं जरूरी समझना है शेर पढ़ना तवज्जो दा तालबा मेरी जिंदगी नालों ज्यादा कीमती शेर है जरा मैं हुण पढ़ना चाहना याद रखना दो लफ्ज आ रहे हैं बुजुर्गो एक है ज़ौक और दूसरा है शौक शौक आखदन हर वेले करना और ज़ौक आखदन कदी कदी करना लफ्ज़ शौक और ज़ौक ज़हने च रहे याद रखना तुहाडे और मेरे 12वें इमाम ने काबे ते छत ज़हूर करना है मेरे मौला ने
امام دا ظہور ہی کعبے چوندا ہے، چاہے پہلا ہوئے چاہے آخری ہوئے. توجہ رہے، میرے مولا نے کعبے چاونا ہے تو یاد رکھنا بیت اللہ اللہ دا پاک و پاکیزہ گار. بیت اللہ مخاطب ہو کے کیا کرے شیر تے پوری توجہ گل کری آکھنے کیا بتاؤں میں ذوق کعبہ کا، کیا بتاؤں میں ذوق کعبہ کا، مٹ نہ پایا ہے شوق کعبہ کا، مٹ نہ پایا ہے شوق کعبہ کا. پہلے حیدر کے انتظار میں تھا، آج مہدی کے انتظار میں ہے. سلامت رہو جی، آباد رہو آباد رہو آباد رہو. کیا بات ہے جی، کیا بات ہے. صداوت رہو جی. بسم اللہ. اور ذوق دینے چاہے بیت اللہ کیا دے پوری توجہ. کیا بتاؤں میں ذوق کعبہ کا، کیا بتاؤں میں ذوق کعبہ کا، مٹ نہ پایا ہے شوق کعبہ کا، مٹ نہ پایا ہے شوق کعبہ کا. پہلے حیدر کے انتظار میں تھا، آج مہدی کے انتظار میں ہے. ہاتھ بلا داری. مہربانی جی. سلامت رہو جی، آباد رہو. یا علی رسولت والسلام. صلوات سارے حضرات پڑھو جی مولا دی ذات تے. اللہم صلی اللہ. ماشاءاللہ کافی حضرات ہیں، ذرا بلند آواز نال درود پڑھو مولا دی ذات تے سارے. میرے مولا دا زمانے تے جواب نہیں ہو، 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 میرے مولا دا زمانے تے جواب نہیں ہو. صلوات پڑھو مولا دی ذات تے بلند آواز نال. یاد رکھنا اسم الگ ہوندا ہے مسمى الگ. اسم آخدے نام نو اور مسمى آخدے جس دا نام ہوئے. بغیر اسم دے مسمى دی پہچان نہیں ہوندی. ہزاراں دی تعداد وچ ایسے بندے ہیں جڑے علی مولا نو جان دے ہیں مگر پہچان نہیں رکھ دے. علی مولا دے دور وچ ایک چرواہا بکریاں چرواون والا وضو کر رہے دریا دا کنارہ ہے. علی مولا قریب آ گئے، اس نو پتہ ہی نہیں جو علی مولا ہیں. سرکار نیڑے آ کے فرمیندے نے اے مومن موالی تیرے تے میرا سلام. حیرانوں کی عادت توانوں کہ دسے میں مومن ہاں. ایمان دا تعلق تے دل نال ہوندا ہے. توانوں کہ دسے سرکار میں تیرا وضو ڈس رہے تو مومن ہے. بڑی توجہ. جدو آ کر وضو ڈس رہے سرکار میں کیوں کر رہے ہیں وضو؟ دیکھ کیا دے میں اس واسطے وضو کرے نا جس اسم دا میں ورد کرے نا بغیر وضو دے نہیں کری دا. سرکار میں دن کیا فائدہ حاصل کرنا ہے؟ دیکھ کیا دے آؤ سامنے جڑا دریا ہے اس اسم دی برکت دے نال میں بغیر بیڑی دے عبور کرے نا. اور میں کلا نہیں ویندا ہے، بھیڑ بکریاں بھی میرے نال نال جا رہی ہیں. اور مجال ہے جے پانی گٹیاں تو اتے آ جائے. اگر تساں بھی ونجنا ہے میرا سہارا لے لو. علی مولا نو آخر میرا سہارا لے لو. سرکار میں دن کائنات جس دے سہارے تے قائم ہوئے وہ کسے دا سہارا نہیں گن دے.
تو وانج اللہ دے حوالے شیعہ سنے بھائیوں اس چرواہے نے کیا کیتا اسم دا ورد شروع کیتا کردہ ہویا جا رہے کیا ڈٹھا علی مولا اس تو 10 قدم اگے جا رہے ہیں کیا ڈٹھا مجال ہے جے پانی نہ لین دے برابر بھی آ جائے اس چرواہے نے جلدی نال دعا دے ہاتھ بلند کیتے دیکھ گیا دے پالنے والا تینو واسطہ دینا حسنین دے بابے دا بڑی توجہ واسطہ دینا غازی دے بابے دا اس نو روک لے اس دے کول کوئی میرے تو بھی بڑا ہے سمیں ممبر حسین دی قسم اے چرواہ دے کیا دا اس دے کول اتنا بڑا ہے سمیں دریا دیاں لہراں تے کنٹرول ہے علی مولا تو مسکرا کے آدین میرا صرف دریا دیاں لہراں تے نہیں کائنات دی زندگی دیاں لہراں تے بھی کنٹرول ہے بڑی توجہ سلامت رہو آباد رہو کنارے تھے آگے علی مولا بھی کنارے تھے آگے جلدی نہ لا کے قدمہ تے ہاتھ لائے ہاں جوڑ گیا دے سرکار میں معافی چاہنا میں تو انہوں یاد آ رہا میرا سہارا لے لو تے سرکار اتنا دا پوچھنا چاہنا تو اڈا اسم کیا ہے علی مولا دے کیا دیں جس اسم دی برکت دے نال تو روز آر پار وین آئے مسمہ علی میاں بڑی توجہ حوصلے قدمت اترا گیا دے سرکار تو اڈا جواب نہیں سرکار میں دین ہنج ناک بلکہ ہنجاک میرے مولا دا زمانے دے جواب نہیں نرمار علی دنادا بلند آوازنا زمانے دے جواب نہیں میرے مولا دا حجری دو میں بلند کر کے حیدری میرے مولا دا زمانے دے جواب نہیں میرے مولا دا زمانے دے جواب نہیں علی دے باجو دنیا تے کوئی بوتراب نہیں میرے مولا دا زمانے تے جواب نہیں میرے مولا دا زمانے تے جواب نہیں بند پردہ چیندی دائی قرآن دی کاری ہوئے صدقے تاری معرفت دے میں کیا رکھے جیندی دائی قرآن دی کاری ہوئے جیندی دائی قرآن دی کاری ہوئے حسین دی کیا تعریف ہے کیویں مسئلے توں بھول سنگ دیئے جیندہ قلب قرآن شریف رب جانے کیوں دربار دے وچ کیوں تھی گئی تباہ نہیں وے ہویا کیا ہے گئے اٹھ دی باندھی گھر توڑی نہ ہی اتنی سین گئی بلا فاصلہ دوسرا باند پڑھنا چاہنا مکھانی ہو آئے ہو زہرا دے کھانوں پر چامن آئے ہو سوائے غم حسین دے دنیا دا کوئی غم نہ ویکھو میں آکریاں تاریخ دے دو درباراں وچ دو پیشیاں جب این تھیاں ایک دی نبی دی دوجی دی علی دی دوویں ہیں ماں دی پورے حیران کھلوتیاں رہیاں تھی زخمی دنیا فانی تو ویچ قبر دے بڑے اختصار دے نال میں چند جملے پڑھنے مولا تاری مکان منظور فرمائے سوائے غم حسین دے دنیا دا کوئی غم نہ ویکھو سیداں غیر سیداں شیعہ سنی بائیوں نبی زادیے رسول زادیے ممبر حسین دی قسم تاریخ آدیے پورے 2.5 مہینے زہرا کھڑی ہو کے نماز نہ پڑھ سنگی
دو بیبیاں آل محمد اہل بیت ایو جیاں گزریاں ہیں جنہاں ساری زندگی بہ کے نماز پڑھی ہے، ایک ماں ہے دوسری دی ہے۔ سیدوں میں نو معاف کرنا، ماں نو ایک ضرب لگی ہے، دھی نو کئی ضرباں لگیاں ہیں۔ ماں دے ساتے چادر موجود ہے، دھی دے ساتے چادر بھی موجود کوئی نہیں۔ ماں گھر چ بہ کے نماز پڑھتی رہی ہے، دھی شام دے بازاراں چ نماز پڑھتی رہی ہے۔ ایک گل دینے چ رکھنی ہے، میں بند پیش کر رہا، دو بیبیاں دی وچ جگ دنیا دے تو کی نرالی تھئی ہے، پیوٹھ کے آپ سلام کرن اے کل دنیا سے سے ہاتھ رکھ کے روندی دنیا ٹر گئی ہے، بئی 6 گھنٹے دربار دے وچ حیران کھلو تیرے انجے حق کے مکان دے مردہ مولا تاری مکان منظور فرمائے۔ سیدوں غیر سیدوں ممبر حسین دی قسم 3 جمادی ثانی نو شہادت ہوئی ہے سین دی۔ میری پاک سین نے ایک رات پہلے فضا نو بلائے، فضا دے کیا دی زہرا ہویا کیا ہے، آواز ہے ایک باری حسنین دے بابے نو آنکھ میرے کو لاوے، علی مولا قریب آئیں دے کیا دیں زہرا تیرے چہرے دا رنگ زرد ہو چکا ہے۔ آواز ہے یہ ہاں یا علی، اے جڑی پچھلی رات گزری ہے نا، پچھلی رات میرا بابا میں نو خواب چ دس گیا ہے، میں آج رات دی مہمان ہاں، میں دنیا چھوڑ کے ٹر ویسا۔ آواز یہ زہرا ہویا کیا ہے، سینڈے کیا دیئے میں نو وقت نہیں بولدا، جس لئے لوگ میرے دروازے تے آئے۔ سیدوں میں نو معاف کرنا، میں ایک سخت جملہ پڑھنا چاہنا، مولا تھوڑی مکان منظور فرمائے۔ سینڈے کیا دیئے جس لئے لوگ میرے دروازے تے آئے، آکے انہاں دق الباب کی تھی ہے، میں پوچھا کون ہے، انہاں آکھیا دروازہ کھول اساندر آونا ہے۔ میں انہاں آکھیا میں پردہ دار ہاں، میں نبی زادی ہاں، میں قطن اجازت نہیں دیں دی میرے گھارے چاہو، میں رسول زادی ہاں۔ انہاں آکھیا زہرا دروازہ کھول اساں اندر آونا ہے، انہاں دروازے نو دھکا مارے۔ سیدوں میں نو معاف کرنا، جس لئے دھکا مارے سین زہرا رو کے آدھی ہیں، میں دروازے اور دیوار دے درمیان چاہ گئی، جڑیاں دیوار دروازے چ میکھا ہیں وہ میرے پاسے چ کھب گئیاں، میں زمین تے جھڑیاں، میں رو رو کے آدھی رہیاں، فضا علی نو سڈ مار، میرا محسن شہید ہو گیا۔ آباد رہو، سلامت رہو، صدا واسطے رہو، آزاد رہو۔ انجے حق کے مکان دے مندہ ایک مکان ذرا بداؤ، میں دعا دے مولا تھوڑی مکان منظور فرمائے۔ سوائے غم حسین تے دنیا دا کوئی غم نہ ویکھو۔ ممبر حسین دی قسم علی مولا دے کیا دیں زہرا بلایا کیوں ہے، آواز یہ سواد سے بلائے، یا علی میں آج رات دی مہمانا، میں چند ایک وسیطہ کرنا چاہنیاں۔ 10 زہرا سین زہرا دے کیا دی اتنا آدیاں، میرے حسنین دا خیال رکھیں، میرے حسینوں پیاس بہوں لگ دیئے۔ آواز یہ ٹھیک ہے زہرا، عزاداراں سیدادی دے کے آدھی ہیں، یا علی میریاں دھیاں دا بھی خیال رکھی، میری زینب نو شرم بہو آدھا ہے۔ آواز یہ ٹھیک ہے زہرا، دوہاں دھیاں نو ساڑھ ماری ہے، دو میں دھیاں کان دے پچھوں آکے اولا گن کے کھڑیاں ہو گئیاں۔ سیدوں میں نو معاف کرنا، سین نے تیسری وصیت کی تھی ہے، یا علی میرا جنازہ ادھی رات دے ویلے چاہیں، مدینے دے لوگاں نو اطلاع نہ دیویں۔ آواز یہ ٹھیک ہے زہرا میں نہیں دسے دا، میں مدینے دے لوگاں نو اطلاع ہی نہ دے سا۔ آواز یہ یا علی اتنا آدیاں جدو میرا جنازہ چاہیں، میرا جنازہ تابوت چاہیں اور رات دے ویلے چاہیں۔ ٹھیک ہے زہرا، یا علی جدو میری قبر بناویں، میری قبر دا نشان مٹا دے میں۔ ٹھیک ہے زہرا، عزاداراں حسین وسیطاں کر دیا، یہ آواز ہے یا علی جدو آکرنا میرا جنازہ ادھی رات دے ویلے چاہیں، میری قبر دا نشان مٹا دے میں۔ ہن ماتم کرنا نیازہ مولا، جدو آکر نشان مٹا دے میں، سین زینب دے کے آدھی اماں پھر بھی قسمت والی ہیں، صدقے تواڈی معرفت ہے، جدو آکرنا پھر بھی قسمت والی ہیں، علی مولا ڈھائی مار کر انہیں عزاداراں حسین زہرا دے کے آدھی ہے، یا علی اتنا آدیاں جس لئے میں دنیا تو ٹر ونجاں، میرے بعد ایک شادی کریں، اللہ تینوں پتر دے سی، اس کا نام عباس رکھیں،
او میرے حسین دا مددگار اسی کربلا وچ ٹھیک ہے زہرا عزاداراں وسیطاں کرن تو بعد حسین زہرا ڈے کے آدی یا علی ایک باری مہربانی کار مینوں میرے بابے دی قبر تے لئی وانج میں بابے نال چاند ایک ضروری گلاں کرنیاں ہن جنہ ماتم کرنا ہے جدو آکر بابے نال ضروری گلاں کرنیاں علی مولا زہرا نو سہارا دے کے سید الانبیاء دی قبر تے لے آئے آواز دیں یا علی ایک باری میرے بابے دی قبر چھوڑ کے دور ٹر جا میں بابے نال ضروری گلاں کرنیاں علی مولا دور چلے گئے سیندارا نے بابے دی قبر نو گانا لائے سیندارا رو کے آدیے بابا میں لٹی گئیاں مسجد مدینہ ہے تیرا لوگ میرے گھر کو جلا دیتا مدینہ ہے تیرا لوگ میرے گھر کو جلا دیتا بابا میں لٹی گئیاں مسجد مدینہ ہے تیرا لوگ میرے گھر کو جلا دیتا بابا میں لٹی گئیاں مسجد مدینہ ہے تیرا لوگ میرے گھر کو جلا دیتا تینڈے دربار دا کیتا نہیں امت حیا لوگ میرے گھر کو جلا دیتا تینڈے دربار دا کیتا نہیں امت حیا لوگ ممبر حسین دی قسم سین زہرا اچھا رونیے تے بابے نو گانا لائے سید الانبیاء دے کے آدن میری دی اتنا کیوں پہ رونی ہے آوازی بابا رومانا تے کیا کران تیرے دربار گئی میں گھر دے دی رہی امتیاں تیرے تو میں جھڑ دے دی رہی تیرے دربار گئی میں گھر دے دی رہی امتیاں تیرے تو میں جھڑ کے دی رہی خالی دربار وچوں دیتا میں تو ظالمہ والا لوگ میرے گھر کو جلا دیتا خالی دربار وچوں دیتا میں تو ظالمہ والا لوگ میرے گھر کو جلا میری سین اچھا رونی ہے سید الانبیاء دے کیا دن میری دی اتنا کیوں پہ رونی ہے آوازی بابا میرے دل چ ارمان ہے آوازی زہرا کیڑا ارمان ہے سین زہرا رو کے بابے نو گانا لا کے رو کے آدیے تیرے کھولو دین بابا جنہیں لوگ پایا ہے انہیں لوگ دھیتن کو بوہی روایا ہے تیرے کھولو دین بابا جنہیں لوگ پایا ہے انہیں لوگ دھیتن کو بوہی روایا ہے دھیاں دے سامنے انہیں میں کو بوہی ماریا لوگ میرے گھر کو جلا دیتا دھیاں دے سامنے انہیں میں کو بوہی ماریا لوگ میرے گھر کو جلا دیتا عزاداراں سین زہرا رو کے آدیے بابا ایک ایو جا ظلم ہویا جڑا میں نو قبر دیاں کندہ تلک نہیں بلنا سید الانبیاء رونے دے دے کے آدین میری دی زہرا او کیڑا دکھے او کیڑا ظلم ہویا جڑا تینو قبر دیاں کندہ تلک نہیں بلنا نالے مولا ہر بندہ ماتم کرے جدو آقد کیڑا ظلم ہے جڑا قبر دیاں کندہ تلک نہیں بلنا سین زہرا رو کے بابے نو گل نہ لا کے آدے بابا کیا دساواں میرے سر تاج کو رسیاں پوا کے گھن گئے امیتے گھر چھوٹا کے میرے سر تاج کو رسیاں پوا کے گھن گئے امیتے گھر چھوٹا کے حسینین چھوٹے ہیں کوئی نہیں میرا جو بھیڑا لوگ میرے گھر کو جلا دیتا سلامت رہو انجی حق مکان دے مردہ سیداؤں غیر سیداؤں جس لئے سین دا انتقال ہوئے حاشفی مستورات بھی رو رہی ہیں مرد و زن رو رہے ہیں علی مولا دے کے آدین اما فضا وانج میریاں دھیاں نو آکے ماں دا منہ ویکھ لے عداداراں شیعہ سنی بائیاں بی بی زینب دے کے آدی اما فضا ایک واری میرے بابے نو آنکھ میری ماں دے میتوں ہٹ جائے
مینو شرم آندا ہے مینو حیا آندا ہے میں بابے دے سامنے وین کیویں کراں میں آدھا بی بی آج بابے دے سامنے وین بھی نہ کریں دی اللہ جانے او کیڑی حالت ہوئی ہو سی 7 لاکھ بدماشاں دا مجمع ہو سی شرابی لوگ ہو سن رو رو کے آدھی ہو سی لوگاں میں تواڈے نبی دی دیاں لوگاں میں تواڈے نبی دی نواسیاں اداداراں دیاں گئیں علی مولا دے کے آدین فضا ونج میرے پتراں نو بھی آ کے ماں دا منہ ویکھ لین ہن ماتم کرنے نے مولا امام حسن علیہ السلام آ گئے مگر میرا مولا حسین نہیں آیا فضا لگی آئی آواز یہ حسین حسن جو آ گئے تم کیوں نہیں آیا آواز یہ حسن میں حسین میں کربلا دا غریب ہاں میری ماں فخر مریم میں فخر عیسیٰ ہاں میری ماں کفن چو ہاتھ باہر کٹ کے بلائے تاساں اللہ دا فضا لگی آئی ہے زہرا دا موڈا ہلا کے آدھی زہرا پتر پہ آدھائی کفن چو ہاتھ باہر کٹ کے بلا ہوشیاں سنی بھائیوں اللہ دی قدرت دے نال سین زہرا دے کفن دے بند کھل گئن سین دے دویں ہاتھ باہر آئین آواز نہیں آؤ میرا کربلا دا غریب بچنا آؤ میرا مسافر بچنا آؤ میرا گوڑیاں دے سنبا تلے رلن والا بچنا